47 دے پواڑیاں دیاں تسیں لکھاں کہانیاں سنیاں ہون گیاں۔ اس ہونی نوں 72 سال لنگھ گئے، پر اج وی ساڈے وڈیاں دے ہنجو سکے نہیں۔ سکدے وی کیویں کہ اس گل دا کسے نوں احساس ہی نہ ہویا۔ اپنا گھر لبھدیاں لبھدیاں لکھاں لوک اگلے جہان ٹر گئے، پر اوہ گھر نہ لبھیا جتھے اوہ جمے جائے۔ ایہہ کہانی وی اک اجیہی ماں جی دی اے، جیہنوں اپنے گھر اپڑدیاں اپڑدیاں 72 سال لنگھ گئے۔ 72 سال بعد جدوں اوہ کینیڈا وچوں اپنے پنڈ، ضلع بہاولنگر، تحصیل منچن آباد، اکاں والی پنڈ اپڑیاں۔ بڑے گھٹ لمحے ہوندے نیں جتھے بندے کولوں نا لفظ گواچ جاندے نیں۔ تے میں ایتھوں نال ہی میرا پنڈ ہے، کوئی 15-20 کلومیٹر تے۔ ایہہ جیویں کھلوتیاں نیں، ایہہ جی میری ماں ہے، ایہہ جے میرے سارے گھر دے۔ تے بولن نوں بہت زیادہ بولی دا ہے، لیکن ایہہ جدوں میں سن رہیا سی تے ایہہ اوہ کہانی ہے جیہڑی جدوں دا سانوں ہوش آیا ہے، جدوں دا اسیں جیہڑا مطالعہ پاکستان ہے، جیہڑے نصابی چیزاں ہن، اوہناں توں باہر نکلے ہاں تے سانوں ایہی کجھ لبھدا ہے۔ پنجاب دے نال جو واپریا، ایہناں نے اک گل کیتی کہ مالک دے سب بندے، تے اوہ بھگت کبیر ہوراں دی اک لائن ہے، اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اگر اسیں اس بنیادی فلسفے نوں سمجھ لیندے تے پنجاب دی جیہڑی ونڈ ٹک ہوئی ہے، شاید اوہ وی نہ ہوندی۔ جیہڑے ایتھے جٹ تے راجپوت آپس دے وچ کملے ہوئے سی، جیہڑے ونڈے گئے، اکو خون ونڈیا گیا کہ توں سکھ تے توں مسلمان تے توں ہندو۔ اور جو اسیں کیتا، ایہہ یقیناً ساڈیاں آون والی نسلاں جدوں ایہہ لبھن گیاں تے ساڈے وڈیاں دی سوچ تے ماتم کرن گیاں کہ تسیں کی سی، دنیا دے انسان کی سو تے تسیں کی سو، کہ تسیں اپنیاں اوہناں دھیاں نوں کھوہاں دے وچ سٹیا جنہاں دے سر تے تسیں ہتھ پھیردے سی۔ تسیں اوہناں ماواں نوں ماریا جنہاں ماواں دے ہتھ تہاڈے سراں تے ہوندے سی۔ تسیں اوہناں چاچیاں نوں ماریا جنہاں تہانوں چوگاں بچیاں دے وانگر کھلایا۔ سو 47 دے وچ جو ہویا، اگر دنیا دے اتہاس دے وچ نظر ماریے تے شاید اجیہے دکھ یا اجیہی چیزاں سانوں نہیں لبھدیاں، لیکن آندے جاندے ہن تیسری نسل نوں ایہی اسیں سوچدے ہاں کہ جو ہویا، جو وڈیاں توں ہویا، اس ویلے دیاں جیہڑیاں سیاستاں نیں، سیاست اوہ انٹرنیشنل اسٹیبلشمنٹ ہووے یا کسے خطے دی ہووے، اوہ ہمیشہ لوکاں نوں پاگل بناندی آئی ہے۔ سو اس ٹائم پنجاب دے پنجابیاں نوں اور اوہدے نال نال جیہڑیاں پنجاب دے انڈر ریاستاں سی، جنہاں دے وچ اک ریاست بہاولپور وی سی، ایہناں دے لوکاں نوں وی اسے سیاست نے ہی پاگل بنایا سی۔ اور اوہ پاگل پنے دا ہن علاج ایہی ہے جو میری ماں، میری وڈی بھین بندر سمرا جی ہوراں نے کیتا ہے کہ ہن سانوں اوہ ساریاں چیزاں نوں نا بھل جانا چاہیدا ہے۔ ایہناں دا جیہڑا پنڈ ہے، اوہ اج وی ایہناں دا ہے۔ بے شک ایتھے نہیں رہندے، لیکن ایہہ ایہناں دا اک احساس ہے کہ ساڈا پنڈ ہے۔ اسے طریقے دے نال جیہڑا کوئی انڈین پنجاب دے وچ ہے، اوہنوں وی ایہہ احساس ہے کہ اوہ میرا پنڈ ہے۔ سو ہن ریاستاں نوں اپنی پالیسی ایہہ بدلن دی لوڑ ہے، اور اوہ ریاست اودوں ہی پالیسی بدلے گی جدوں بندر سمرا جیہے لوک اٹھدے اور اوہناں دے دھارے چینج کردے ہن۔ ہن ایہہ ہے کہ ایہہ سرحداں قائم رہن جو بن چکیاں نیں۔ اسیں ایہہ نہیں چاہندے کہ 15 لکھ پنجابی ایہناں سرحداں دے بنان تے اسیں قتل کروایا، ہن اسیں ایہناں سرحداں دے مٹان تے کوئی اگلا 20 لکھ بندہ قتل کرائیے۔ سو اسیں مننے ہاں پاکستان اور انڈیا دیاں ایہناں سرحداں نوں مننے ہاں، لیکن اک ریکویسٹ اسیں ایہہ وی کرنے ہاں، اور ایہہ جتنے لوک ایتھوں ہن، شاید ایہناں چوں کسے دی آواز اگے ایہہ ساڈے کم آوے کہ ایہناں ریاستاں دی جیہڑی درمیانی سرحداں ہن، اوہناں نوں تھوڑا نرم کر دیو۔ ایہہ 78 سالہ بی بی ایتھے آ کے انڈیا دا یا پاکستان دا کی وگاڑ سکدی ہے؟ ایہہ راج جی جیہڑی میرے نال وڈی بھین جی ہوری بیٹھے ہن، ایہہ ایتھوں دی اگر کوئی بہتری نہیں کرن گے تاں برا وی نہیں کرن گے۔ سو لوکاں نوں نا ہن تھوڑیاں جیہیاں آسانیاں ایہناں ریاستاں نوں دینیاں چاہیدیاں۔ کرتارپور لانگھا یقیناً اک بہت اچھی چیز ہوئی ہے۔ اس طریقے دے نال ہور بہت سارے کم کرن دی لوڑ ہے۔ آپسی نفرتاں اگر ودھاواں گے تے اپنیاں گردناں ہی کٹاواں گے۔ تے اس لئی سانوں سوچنا چاہیدا ہے۔ تہانوں سب نوں جی آیاں نوں، ہاشمی صاحب، تہاڈے خاندان نوں تسیں لے کے آؤ۔ یقیناً تہاڈا وی ایہدے پچھے جیہڑی پیار محبت دی اوہ کہانی یاد رکھی جائے گی۔ اور شہزاد جوئیہ صاحب، ایہہ تاں میرے دوست وی ہن، نکے بھائی وی ہن۔ ایہناں دے نال اسیں ایہی مدعے اسیں ڈسکس کردے رہندے ہاں، جتنے اسیں فیسٹیول کرواندے ہوندے ہاں۔ پچھلے دنوں پنجاب دی ونڈ تے اک اسیں سیمینار کروایا سی، اور اوتھے یقین جانو کہ جیہڑا 100-150 بندہ سی، اور اج میں ایتھے کھڑا ہویا، میں بڑے طاقتور ہو کے گل کر رہیا ہاں۔ اس دن میرے توں گل نہیں ہو رہی سی تے میں اک فقرہ ادا کردا سی تے میرے اندر جیہڑے سی ہنجو پھرنا شروع ہو جاندے سی۔ سو سانوں ہن ایہناں ہنجواں دا علاج کرنا ہے، آپسی میل ورتن نوں ودھاوا دینا ہے۔ وچ جے اسیں اک گل، تسیں سوچو، تسیں وی پنجابی آ، اسیں وی پنجابی۔ جی، ساڈی ساری پنجابی ہے۔ تے انڈیا وچ سارے آپاں ایہی کہندے آں بئی کنٹری ونڈیا گیا، پاکستان تے انڈیا بن گیا۔ سوچ کے ویکھو، اج میں تہانوں اک سوال کردی آں، انڈیا کیہڑا انڈیا ونڈیا گیا؟ گجرات اوتھے آ، پنجاب نوں ہی دو ونڈ کرتا، پنجابیاں نوں پنجابیاں توں ہی مرواتا۔ ایس لئی اوہناں نے نہیں مروایا۔ ہن اج کیوں نہیں اوہ مروا سکدے؟ اسیں اوہی آں۔ ساڈی اپنی بدھی کم نہیں کیتی۔ ہو سکدا اے سانوں ایہہ اک سبق سکھاؤن لئی اتہاسک چپیڑاں وی پئیاں، اخلاقی سانوں لعنتاں وی پئیاں تے نجی طور تے سانوں پرواراں دے گھاٹے وی پئے آ۔ تن ہی اک انسان دی زندگی چ ہوندے آ، اک کوئی تسیں آمدن کہہ لو، تہاڈا پروار کہہ لو تے تہاڈی ٹوہر شان، ساڈیاں تنے ہی زیرو کر کے اسیں اٹھے۔ تے اسیں پنجابی آں، پنجابی ہمیشہ اکو آں۔ جدوں دربار ایتھے بارڈر تے گرو گرنتھ صاحب دی بیر ایدھروں اودھر گئی سی تے جدوں پنجابی اک دوجے نوں ملے، روئے سی۔ اوہ ہن محسوس ہوندا وی اودوں کی بھوت بھمالی سی۔ ایہہ اک پالیٹکس ہوندی اے، جے اسیں کھڑے ہوئیے وی ایہہ نہیں کرنا، جے کوئی پروار سوچے اسیں غریب آں، اسیں چوری نہیں کرنی، ایہہ جیہڑی نویں پنیری ایہناں نوں کہو، ایہدے چوں کجھ نہیں نکلنا۔ جیہڑے وڈے آ اوہ بمب توپاں چلا کے چلے جاندے۔ کیہڑیاں بارڈر کرو، پنڈاں دے وی ہیگے آ حق حقوق، ایہہ ساڈی حد آ، ایہدی پنچایت آ۔ پر پنجاب دی ونڈ ہوئی آ، اوہ ایسٹ ویسٹ بن گیا۔ پر ہن اسیں اپنے طریقیاں نال، ہن نا لوک بہت آ جیہڑے کینیڈا، امریکہ چلے گئے، اوہناں دی سوچ ڈفرنٹ ہو گئی، اوہناں دی جرات ودھ گئی، اوہ کسے دی پرواہ نہیں کردے، اوہ کردے آ جو ساڈا دل تے دماغ شیطان نال۔ سوری، میں تینوں ایتھے کٹ رہیا۔ عقل وی اوہناں نوں ہی آندی اے جیہڑا ایتھوں پاکستان یا انڈیا توں باہر جا کے کہندا نا، اوہنوں قومیتی سوال دی سمجھ ہی اس نوں آندی اے کہ ساڈے نال ہویا کی۔ پر اوتھے گردواریاں چ ملدے آ، مندراں چ ملدے آ، اوہ بہت لوک اس گل نوں پچھتاؤندے آ وی ساڈے نال انج ہوئی۔ 70، 70 سالاں بعد ملن آؤندے آ۔ کندھاں اٹاں دے وچ کجھ نہیں ہوندا۔ اٹاں دے وچ اوہناں دیاں دھڑکناں ہوندیاں جنہاں نوں اوہناں نوں ملدا۔ کئی واری ساڈے پرواراں دے وچ موت ہو جاندی آ، بچے ہوندے آ، اسیں قبر تے ہتھ دھر کے روندے کیونکہ ساڈی دھڑکن اک ہو جاندی آ۔ اج میں اوہ محسوس کر رہی ہاں۔ مینوں خوشی وی ہے تے میں بہت بہت جیہڑی ودھیا دیکھ تاں آئے، میں دیکھ گئی، میری اگلی پنیری دیکھ گئی۔ ہن میں ہوراں نوں وی کہوں گی وی کوئی ڈر نہیں، کوئی خطرہ نہیں۔ لیاواں گے کھچ کے اپنا۔